قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. صلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل و جان محفل و زینت محفل آل رسول نسل رسول خون بطول پروردہ آغوش ولایت مخدوم اہل سنت مخدوم المشائخ پیر طریقت رہبر شریعہ جناب صاحب زادہ پیر سید غلام عبد الرسول شاہ صاحب دامت برکاتہ مولا علیہ زیب و زینت آستان علیہ دولت شریف انتہائی واجب القدر واجب الاحترام حضور محترم علماء کرام ناطقان نشری لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پیر محل دے اس چک دے اندر انعقاد پذیرے. میں انتہائی شکر گزارا میرے برادر طریقت اور برادر مکرم محترم المقام جناب بھائی محمد شعبان صاحب اور انہاں دے دیگر تمام معاونین جنہوں نے اس محفل مبارکہ دے اہتمام فرما کہ میں نور آپ احباب نو نبی کریم علیہ السلام دے ذکر جک زندگی دی رات پھر گزارن دی توفیق عطا فرمائی. دعا ہے کہ اللہ رب العزت اس رات دا صدقہ جس رات دی صبح و حضور اپنی ماں دی گودی اچھ تشریف لکے آئی. اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائی. ماشاءاللہ انتہائی خوبصورت انتظام میلاد پاک دا غلامانو اپنے آقا دا میلادیں جی منونا چاہیے دے اسی حق غلامی تے ادا نہیں کر سکتے مگر اپنی استطاعت دے مطابق نبی کریم علیہ السلام دی بارگاہ چا اپنی ارمغان نیاز نو پیش کر سکے صحیح قبول فرمان. میرے ملت عظیم نقیب عزیزم محترم جناب بھائی محمد بابر ہارونی صاحب لاہور تو تشریف لکے آئے. ثناخان رسول جناب شکری صاحب اور دیگر ماشاءاللہ محمد وقاص جٹ صاحب محمد علی شہباز
ماشاءاللہ مکی دا نام لواں بھائی حسیب ماشاءاللہ سارے لاہور دے بچے تشریف لکے آئے نے ماشاءاللہ بھائی محمد شعبان صاحب نال پیار کردے نے شعبان صاحب انہاں نال مینوں بھی انہاں نال بڑا پیار ہے اللہ رب العزت انہاں بچیاں دی بھی حاضری قبول فرمائے علامہ محمد عمر رضا آسی صاحب نے اپا باب دے ذوق نو اجاگر کیتا اللہ تبارک و تعالی انہاں دے نطق وچ بھی مزید برکات نصیب فرمائے قرب و جوار دے تمام علاقے تو آپ بھی جوک در جوک تشریف لکے آئے ہو نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات تے اللہ کریم سانو سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے اور بھائی محمد شعبان صاحب بھی والدہ بیمار نے ہاسپٹل داخل نے دعا کرو اللہ کریم حضور دی امی جان دا صدقہ اللہ انہوں نے صحتیابی نصیب فرمائے اللہ انہوں نے میرے خضری نصیب فرمائے نہ دے سانت اللہ انہوں نے سایہ سلامت رکھے اس بات دا بڑی شدت نہ احساس ہے کہ اس سرد موسم دے اندر تسی نماز عشاء تو لے کے تقریباً رات 1:45 ہو گئے تسی اجے تک تشریف فرماؤ میں کوشش کروں گا کہ بات بلا تمہید شروع کر لواں اور آپ باب دی زیارت دے سما خراشی نہ کرا مختصر وقت دے اندر جامع گفتگو ہو جائے بھائی محمد شعبان نے منوں آج عنوان نے دیتا کہ عظمت والدین بھی سناؤ اور والدین دی گستاخ دی سزا کی یہ بھی سناؤ میں انشاءاللہ العزیز ان ہی دو عنوانات گفتگو عرض کروں گا میرے واسطے بڑی خوشبختی ہے کہ آستان عالیہ دولت شریف دے تاجدار زیب و زینت آپ اسٹیج دی زینت نے اور سانو سارے نو سر شام تو لے کے ہم تک آپ زیارت کروا رہے نے اللہ تبارک و تعالی حضور دی عزت صدقہ آپ دا مزید اقبال بلند فرمائے آپ دا سایہ اہل سنت و جماعت ہمیشہ سلامت رکھے اور آستان عالیہ دولت شریف اللہ تعالی اس آستانے نو ہمیشہ شاد و آباد رکھے آپ دی فیض و برکات چلا مزید برکات نصیب فرمائے قرآن مجید فرقان حمید دی معروف آیت مبارکہ دا ایک چھوٹا جا جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا رب تعالیٰ نے ارشاد فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا آسان یا ترجمہ عرض کرنا اللہ نے ارشاد فرمایا کہ جو میرا رسول عطا کرے رکھ لو وما نہاکم عنہ فانتہوا فرمایا جتو میرا رسول روکے رک جاؤ پوری رب تعالیٰ نے شریعت مصطفیٰ اس آیت مبارکہ دے سے حصے چرک دیتے فرمایا وما آتاکم الرسول فخذو جو میرا رسول عطا کرے رکھ لو وما نہاکم عنہ فانتہو جتو رسول روکے رک جاؤ آج میں عظمت والدین نبی کریم علیہ السلام دے ارشادات حوالے نال عرض کرنے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے اپنی پوری کائنات دا مالک تے مختار بنا کے بھیجے اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر متعدد مقامات مختلف حوالے نہ اپنے معبود دیاں عطاواں دا ذکر فرمائے ارشاد فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک اللہ نے ارشاد فرمایا کہ معبود منو قسم ہے تیرے رب دی میں نے یقین ہے تو اسی سبحان اللہ بولو گے میں نے بھی یقین ہے کہ میں چونکہ پہلی بار توڑے گاؤں میں توڑی زیارت لیا آیا مگر تسی سن چونکہ پہلی بار نہیں رہے اور توڑا جڑا ذوق عمر رضا صاحب نے ماشاءاللہ اجاگر کیتا ہے میں نے تو خبر ہوگی کہ تسی ماشاءاللہ بڑے بازوق لوگ ہو محبت نہ سنو گے میں صرف تو اپنی سر اپنی آواز سنا وہ نہیں آیا میرا دل ہے کہ میں تو پیغام سنا کے جاؤں جڑا میں پیغام دین واسطے نہ سفر کر کے آیا وہ پیغام اپنے سینے چ نوٹ کر کے جایا جی آج ایک بھی نوجوان اگر والدین دا گستاخ ٹھیک ہو گیا تو بس سمجھو کہ بھائی شعبان صاحب دی ساری محنت ہے ساڑھا سارے اندہ انہا جانا قبول ہو جائے گا انشاءاللہ العزیز سبحان اللہ بولو گے بھائی اونچا بھی بولو گے میں نے یقین ہے تسی ہاتھ چوکے سبحان اللہ بولو گے اپنی بکلاں چو ہاتھ کڑو بھئی چادروں کھول دیو تے ہن ذرا تھوڑی جی عشق رسول دی گرمی پیدا کرو یہ لاہوری ہے آئینے تے نہ پتہ کی کہنا کیاسی صاحب لاہور والے کو بڑی سبحان اللہ کروان دیو تے اے پیر محل والے تو آڑے کو بول ہی نہیں لہذا روند نہیں مارنا ہے ہوں تو آڑی بھی عزت دا معاملہ بھائی ٹھیک ہے ہاتھ چوکے سبحان اللہ بولو سارے سٹیج والے اکثر میرے پیٹی پر آئے بیٹھے ہوں نے ذرا تھوڑا تھوڑا بول دینا بھائی آج تھوڑا ہے آسرا کراؤ بھائی میرے نال سارے رل کے تسی بھی بولو سارے سبحان اللہ کوئی آواز نہیں آئی میں نے توڑے سبحان اللہ کہن دی شاہ جی قبلہ حضور تشریف فرمانے ان میں نے عدب بھی ملحوظ ہے مگر میری کوشش ہے کہ میں تو ان پہلے جگاواں پھر تقریر سنا سبحان اللہ پرانے دور چ بابا جی پہرے دار ہوندے سن تے او سوٹی کھڑکا کے تے کہندے جاگتے رہی ہو ہے نا پہرے دار دا کام ہوندا جگانا سبحان اللہ
اسی چونکہ حضور دے دین دیاں سرحداں دے پہرے دار ہیں بھائی مولوی دین دے ٹھیکیدار نہیں ہوندے پہرے دار ہوندے تے پہرے دار دا کام ہوندا جگا کے رکھنا ہن میرا کام ہے بھائی میری ڈیوٹی ہے چونکہ جگا کے بھی رکھنا تے نال تقریر بھی سنانا لہذا میں تانوں جگانا ہے اپنا تے نال دے دا ہاتھ چوکے سبحان اللہ بولو بھائی زور لگاؤ بولو لنگر ہے کہ نہیں کھا لیا نا ہاں میرا تجربہ ٹھیک ہے بھائی یہ سبحان اللہ ہولی وہ بول دینے جنہاں لنگر پہلے کھا لیا سیانے کہندے نے جدہ کھائیے او دا گائیے جنہوں امین نے دسیا نا کہ پترہ تو تا پلے محمد دے لنگر دے او بولے سبحان اللہ مدینے تک آواز جاوے یا اللہ سارے تو اچھا بولے تو سارے تو پہلے اپنی امین اللہ حاج کرنے جاوے ہون جڑا اس تو اچھا بولے او اگلے رمضان شریف ہے اپنے ابو نال عمرہ بھی کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے جڑا ماں باپ دا گستاخ ہے اللہ نو ماں پیاں دے ادب والے دی فرشتے چ شامل فرمائے تے تیرا کی جاندا ربا جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل چ حضور دا دیدار نصیب فرما ماشاءاللہ ہن کام ایتھے کی رکھیا جی پڑھا قرآن بھائی پھر حولا بول دیو تسی جب تک تقریر لے تیار نہیں ہونا میں تقریر کی میں شروع کر سکنا بھائی تقریر سنن واسطے تیار ہو جو تاکہ میں تو انہوں جڑا پیغام دینا تسی انہوں آسانی نہ سمجھ کے جا سکو سنیے قرآن اللہ نے قرآن چ اپنے محبوب دیاں عطاواں دا کیویں ذکر فرمایا اللہ کریم نے ارشاد فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکمون پروردگار ارشاد فرمایا مازال دن نوالے آؤ مینوں تیرے رب دی قسم عرض کی دی اللہ رب تے تو سارے آدھائیں اللہ نے فرمایا الحمدللہ رب العالمین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین اللہ نے ارشاد فرمایا حمدہ ساریاں اللہ واسطے جڑا رب العالمین ہے عرض کی تھی اللہ سارے عالمین دا رب ہے پر فرمایا کملی والے آمنو تیرے رب دی قسم ہے عرض کی تھی اللہ کیا تو سر محمد رب ہے فرمایا رب تے عالمین دا پر عالمین دا رب کے رب بن کے اینا ناز نہیں آیا جنہ محمد دا رب بن کے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ ساری دنیا رب وال ویکھے تے رب تک دئی تیرے ولے تھوڑا جا ہو رولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کہ درے کو شہید نہ ہو جائے پتہ نہیں بابا رونی صاحب بچارے کنہ ٹیل ماریا آج تے لنگر بھی ادھارے میرے والا جتا ہے کی کہنے گئے کہ بھائی آسی صاحب تو آڑے کلو بھی نہیں بولے حضور نے جنہ پیار کر دیو نہ اچھا بولو سبحان اللہ شاہ جی قبل حضور اللہ نے فرمایا محبوبہ منو تیرے رب دی قسم ہے انہوں نسبت نہ کھاں تے ہور کی آکھاں اور میں تے الحمدللہ نقشبندی مجددی ہیں میرا تے ایمان ہی ہوئے جڑا حضرت مجدد الفسانی دا ایمان ہے آپ فرماتے ہیں دنیا دے سارے رشتے ناتے ایک پاسے رہ گئے ربا میں تینوں اس واسطے رب نہیں ماندا کہ تو زمین بنائی گی اس واسطے بھی نہیں ماندا کہ تو آسمان بنائے میں تینوں اس واسطے بھی نہیں ماندا کہ تو رب المشارق والمغارب ہے آوازیں منو کیوں ماننا ہے فرمایا او خدائے محمد میں تینوں اس واسطے ماننا تو میرے محمد دا رب ہے اسی تے رب نو بھی مصطفیٰ پیچھے پاننے ہیں اساں کیڑا رب وکھے سانو تے کملی والے دسیا نا کہ رب ہے اساں تے کملی والے دے فرمان دے پیچھے لگ کے رب نو منیا گرامی قدر حضرات اللہ بھی اپنی پہچان اپنے محبوب دے ذریعے کرا رہا اللہ نے فرمایا کملی والا مینوں تیرے رب دی قسم ہے تیرے رب دی قسم ہے یا اللہ تو سارے دا رب نہیں اللہ نے رضا فرمایا جدوں عالم ارواح دے اندر میں ساری روحانوں کٹھے کر کے پوچھے آشی اللہ استو بھی ربی کون
کیا میں تو آڈا رابا اس ویلے نہ آدم دی روح بولی نہ ابراہیم دی روح بولی نہ حضرت اسماعیل تے نہ داؤد تے نہ موسیٰ تے سلیمان نہ عیسیٰ دی روح بولی میں بھی چپ رہا تسی بھی چپ رہے اللہ نے فرمایا کیا میں تو آڈا رابا سارے چپ رہے میرے نبی دی روح بول کے فرمایا ہاں تو ساڈا رب ہے ساریاں روحاں پکار اٹھیاں کالو بلا ہاں تو ساڈا رب ہے اللہ فرمایا کملی والے آؤ مینوں رب منیا بھی پہلے تو سی مینوں تیرے ہی رب دی قسم میں رب بنیا ہی پہلے تیرا مینوں رب پہلے منیا ہی تو تے مینوں قسم بھی تیرے رب دی فلا و ربک مینوں قسم تیرے رب دی یقین کرو ساری تقریریں دیتے ہو جانی اتنی لذت انہیں سے جملے سے مینوں قسم تیرے رب دی ایک دن نبی کریم عائشہ صدیقہ فرمان لگے عائشہ جدو تو ہوئے نا میرے نال ناراض تے مینوں ادو بھی پتا ہوندا تے جدو راضی ہوئے پھر بھی پتا ہوندا اما عائشہ عرض کر دی یا رسول اللہ تو آنو کی میں خبر ہوندی ہے حضور نے فرمایا جدو تو ہوئے نا میرے نال راضی تے گل کرے تے پھر تو کہنی ہے مینوں رب محمد دی قسم ہے تے جی ہوئے نا ناراض تے پھر تو کہنی ہے مینوں حضرت ابراہیم علیہ السلام دے رب دی قسم ہے نبی کریم علیہ السلام نے جدو انہا فرمایا تے اما عائشہ ہس کے عرض کر دیا نے کملی والیا ابراہیم علیہ السلام دا تے ہمیں نا ہی لینی ہے دل وچ تے ادو بھی تسی ہوئی وسدے ہوندے ہو رب نو بڑا ہی سونا لگدا ہے جڑا رب نو محمد دا رب کہہ کے پکارے اللہ بھی فرماتا فلا و ربک محبوبہ مینوں تیرے رب دی قسم ہے ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو کولو بالکل ہاتھ نہیں چکنا کوئی شہید نہ ہو جائے ہیں واہ میری لنگر کھان والی قوم ہے اچھا بولو سبحان اللہ اجے تے میں آیت مبارکہ دے ایک لفظ دی گفتگو عرض کرن لگا میں اجے تانوں ماں باپ دی عظمت بھی سنانی ہے گستاخی رسول والدین دی میں تانوں سزا بھی عرض کرنی ہے پر میں چاہنا کہ جا کے سن جو عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے ایدہ رنگ بڑے مٹھے جے انداز پیش فرمایا فلا و ربک دا ترجمہ کیویں فرما رہے آپ ہی رجاعت فرماتے ہیں نا رب عرش اللہ تینا رب خانے کعوے نا رب علم کتابی لبیا تینا رب وچ مہراوے گنگیا تیرت امول نہ ملے مارے پیڑے بے حساب جدیدہ مرشد اے ملیا باہو تیرے چھٹ گئے کل عذاب ہوں اللہ فرمایا فلا و ربکا تیرے رب دی قسم ہے اللہ منو تو انو دسنا چاہتا رب نو ڈھونڈنا والے ہو جیڑا رستہ خدا تک جاتا جے محمدی گلی بچوں گزر کے جاتا جیڑا خدا تک جاتا جے محمدی گلی چوں گزر کے جاتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ فرمایا فلا و ربک منو قسم تیرے رب دی بار بار رب قرآن فرما رہے علم ترى کیف فعل ربک تیرا رب تیرا رب تیرا رب رب تے سارے آندھا ہے پر پتہ نہیں رب نو محمد دا رب بن کے کنہ کو ناز ہے بھئیہ تو سب کوٹھی بنوانی ہوئے تے کسی مستری نو بلا کے آکھو کہ بھائی میں تیرے کو کوٹھی بنوانا چاہنا پر میں نے پہلے کوئی اپنی کاریگری وکھا وہ تو انہوں لے کے ڈنگرہ والے ڈھارے چلا جائے تے آکھے اے میں بنایا ٹھیکہ دے دو گے نہیں نا تے جو سونی جو کوٹھی کوئی محل کوئی مسجد دکھا کے کوئی مینار دکھا کے کہے کہ اے میں بنایا تے دل کردہ کاریگر ٹھیک نو ٹھیکہ دے دیں گے بلا تشبیح و بلا تمثیل عرض کر رہے ہیں اللہ نے فرمایا فتبارک اللہ احسن الخالقین اللہ فرمایا میرے ورگا کاریگری کوئی نہیں
ایڈا کاریگر رب مولا علی المرتضی شیر خدا فرماتے نے ایک گرہ جگہ انسان دے چہرے دی ایک گرہ تے آپ فرماتے نے ایک گرہ دے اندر اللہ کریم نے کھرواں شکلیں بنائیں مگر حیرت دی گل ہے کہ جتھے ایک دا نک ساراں دا نک اسے مقام تے اکھیاں ساریاں دی ایک مقام تے رخسار ایک جگہ ٹھوڑی ایک جگہ پیشانی ایک جگہ ایک گرہ جگہ تے عذاب ایکو جگہ ساریاں دے لگائے نے پر ایٹا کاریگر ہے ایک دی شکل دوسرے نہ دوسرے دی تیسرے نہ تیسرے دی چوتھے تے چوتھے دی پنجویں نہ نہیں ملن دیندا میں نے سچی دسیو پیر محل والے ہو یار جڑا رب مینوں تے تہانوں ایک دوجے ورگا نہیں بناوندا اونے اپنا یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوے ایڈا کاریگر اللہ نے فرمایا میرے ورگا کاریگر ہی کوئی نہیں آکھے یا اللہ اپنی کو کاریگری تے وکھا اللہ نے زمین آسمان تو سورج تے پہاڑ نہیں وکھائے اللہ فرمایا هو الذی ارسل رسولہ اللہ فرمایا میں وہ کاریگراں جنہیں محمد بنایا انہوں بنا کے رب نو بھی نازے او دا رب ہو کے رب نو بھی نازے اسی کیوں نہ او دی غلامی تے ناز کریے یہ دا رب ہو کے رب نو بھی نازے اللہ فرماتا فلا و ربی کا منو قسم ہے تیرے رب دی قسم ہے تیرے رب دی پڑھا قرآن پڑھا دل ویچی بول لو سبحان اللہ ہاتھ چکن دا مطلب ہوندہ کہ آسی صاحب 2 بج کے رات دے میں اجے بھی بیک لو زندہ بھی ہاں تے جاگ دا بھی ہاں میں تے حضور دے زندہ تے جاگ دے متھی نہ گل کرنی ہے میں زندہ قوم نہ مخاطب ہونا چاہنا اچھا بولی جاؤ سبحان اللہ انجی لگے جی میں محفل ہون شروع ہو رہی ہے انجی دا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا فلا بربک لا یؤمنون حتی یحکموک پروردگار نے فرمایا تیرے رب دی قسم ہے جیڑا تینوں حاکم نہ منے میں انہوں مومن نہیں میں انہوں مومن نہیں مندا جڑا تینوں حاکم نہ منے لوگ کہتے نبیاں تے ولیاں تو منگیاں شرک ہو جاندے ہیں اللہ نے فرمایا کملی والیا جڑا تینوں کائنات دا حاکم نہ منے میں رب ہو کے انہوں مومن نہیں مندا اللہ نے فرمایا میں تیری کملی والیا تیرے رب دی قسم ہے اللہ نے فرمایا لوگوں میرا رسول بھی عطا کر داج فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير اپنی عطا دی واری آئی تے فرمایا تو اتل ملکہ منتشا میں جنوں چاہاں ملکہ دی بادشاہی دے دے کہ یار دی واری آئی تے فرمایا وما آتاکم الرسول فخذو فرمایا جو رسول عطا کرے بھی رکھ لو پتہ چلیا اللہ بھی عطا کر دے تو دی عطا نہ رسول بھی عطا کر دے وہ رسول نے عطا کی میرے تیرے نبی نے فرمایا الجنت تحت اقدام الامہات جے کوئی آکھے نبی دیندہ کچھ نہیں سچی دسیو پڑھے لکھے منو سچی دسو ایمانداری نہ جڑے رسول نے 7 آسمان تو اتو جنت لے آکے تیری تے میری ماں دے قدمہ تھلے رکھ دیتی اس رسول نے جدیتا ہی کچھ نہیں عند صدرت المنتہا عندہا جنت المأوا اور جڑی جنت 7 آسمان تو اوپر نبی نے لے آکے ماں دے قدمہ تھلے رکھ دیتی سبحان اللہ اجے میں کوئی آکھے نبی دیندہ کچھ نہیں اللہ فرمایا بابا آتاکم الرسول فخذو جو رسول دے میں رکھ لو او ہن میں تو دساں رسول نے ماپیاں دی عزت عظمت کے میں عطا کی وہ بھی تے دور سی نا دور جہلیت وچ میرے نبی دے آمد تو پہلے لوگ اپنی ماں والی شادی کر لیتے باپ فوت ہوتا ہے تے پتر اپنی ماں والی شادی کر لیتا ہے جدو ماں بازاراں چ وکدی آئے نا جدو مدینے دے تاجدار تے میرے نبی نے دسیا ماں بھی شان کی تے ماں دی قدر پوچھنے ہوئے کہ میرے نبی کو پوچھے کو میرے نبی کو کونین والی صلی اللہ علیہ وسلم جدو ماں دی گودی وچ آئے نا تے اماں حلیمہ لے گئی 2.5 سال دودھ پلا کے جدو حضور نو چھوڑن آئی نا تے اماں حلیمہ نو دل چ خیال آوے نہیں حلیمہ ادھے باج تے تیری گھڑی نہیں گزرتی راتاں کی میں گزاریں گی تیری تے گھڑی نہیں گزرتی
اما روندی آوے تے مکے بل ٹردی آوے تے خیال آیا حلیمہ تو مر جائیں گی محمد دے باہر تیرا گزارا کیویں ہوئے گا محمد دے بغیر سیدہ حلیمہ نے جڑے ویلے کملی والا ماں دی گودی دے اندر رکھے آؤ سیدہ آمینہ نے پتر نو پھڑ کے سینے نہ لگایا تے فرما دیا حلیمہ بڑے جامانل میرا محمد پالی آئی حلیمہ دس کی لینائی اما حلیمہ جی خمار کے روئی جا رہی آؤ تے فرما دیا آمینہ میں تیرے کولوں بکریاں لین نہیں آئی میں تیرے کولوں توفے بھی نہیں لینے نہ قیمت بھی نہیں لینی سیدہ آمینہ سونے نو سینے لگا کے پیار کری جا رہی آؤ فرما دیا حلیمہ دس کی لینائی حلیمہ بھی چیخ نکل گئی تے رو کے کہن لگی آمینہ میرا محمد بغیر گزارا کوئی نہیں کہ حلیمہ نو کچھ دے نہیں تے محمد دے حلیمہ نو محمد ہی دے دے ماں نے کملی والا چکیا تے حلیمہ دی گودی چی رکھ دیتا ساری دنیا دے بچے دائیاں دے بڑے 2.5 سال رہ کے آن دے میرا نبی اممہ حلیمہ دے بڑے 4.5 سال رہ کے آیا کیونکہ حلیمہ دا دل نہیں نہ لگتا اممہ حلیمہ جدو کملی والے دی امی نو سرکار نو سپرد کر گئی نا میں تو انہوں سیرت دے کر رنگ ماں دی عظمت دے حوالے نہ لرز کرنا بھائی کملی والے آقا علیہ السلام دی جدو 6 سال دی عمر ہوئی نا ماں دی گودی جو حضور کھیل رہے اللہ اللہ وہ بچپنے کی پابند اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام ایک دن 6 سال دی عمر تے میرے نبی باروں گھر آئے تے ویڑا سی نا مکہ دے چودھری دا قریش دے سردار دا پتہ نہیں وہ کتنا کو بڑا محل ہوئے گا بھئی عرب دے سرداران دا گھر سی نا میرے نبی دے دادا جان عرب دے سردار سی کعبے دے متولی دا ویڑا سرکار نے سارے ویڑے بچ ویکھیا ماں کدھرے نظری نہ آئے 1 2 3 کمرے چ دیکھیا ماں نظری نہ آئے تے بچپن سی نا معصومیت رسولاں والی رسول والی اس طرح کر کے میرے نبی روئے تے آسمان وال ویکھیا تے ایسا اتھرو نا جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے نا چھم چھم اتھرو حضور رو کے فرما دے میری امی کتھے میری امی کتھے اللہ نے دل انور چ الہام کیتا سونے رونا ماں پہ کمرے چ رول دیے نوجوانوں سنو ماں دی عظمت میرے نبی کو پوچھے کو ماں دی شان کی 6 سال دا بچپن تے میرے نبی کمرے چ گئے تھے ویکھیا کمرے چ اندھیرے چ بیٹھ کے نا تے ماں پہ روے سیدہ آمینہ نے اپنے گھٹنے تے سر رکھیا تے زارو کتار رو رہیاں رسول عربی نے جا کے تے ماں دے گلے چ باواں پا لیاں تے اپنی ماں دی گودی چ بیٹھ گئے اپنی ماں دے لباں تے لب رکھ کے نا تے حضور فرما دے امی کیوں پہ روندے ہو ہے کوئی اج مانو انج بنان والا پھر نبی ماں دے گلے چ باواں پا کے تے آپ روئی جا رہے تے حضور دے اتھرو ماں دے چہرے تے ماں دے اتھرو حضور دے چہرے تے ڈگ دے کالیں دے والی رو کے فرمان لگی امی کیوں پہ روندے ہو میں تے جگ دیاں روندیاں ماما چپ کران آیا امی جی رویا جنا کل دا مورخ لکھے نا محمدی ماں روندی رہی ہے عرض کی تھی امی جان دسو کسے نے کو گل کی تھی میں پوچھ کے آواؤ سیدہ آمینہ سینے لگا کے روئی جا رہی آؤ فرما دیا میں سونے آمینہ کوئی غم نہیں امی روندے کیوں سیدہ آمینہ فرمان لگیاں میں پتراؤ اج منو تیرے باپ عبداللہ دی یاد آئی اج منو عبداللہ دیاں یاد آئیاں دنیا ڈاڑی تے اسیاں ماڑے ڈر دے اف نہیں کر دے اے تر جاؤن محبوب جنا دے اُنا جو دے تینا مر دے سیدہ آمینہ سینے لگا کے روئی جاؤ رہی آؤ فرما دیا سونیا تیرے دنیا تے آؤں تو پہلے تیرے بابا چلے گئے آج میرا دل کردہ میں مدینے چلی جاؤں کنو باپ عبداللہ دی قبر تے کھڑیاں کر کے آکا عبداللہ منو کلیاں چھڑ کے آگیا سے پر بیخی اللہ نے منو کلیاں نہیں رہن دیتا ہوں میں تیرے گلشن جکڑا سونا پھل محمد لے کے آئی آؤ آج منو عبداللہ دیاں یاد آ رہی آؤ میاں صاحب فرما دینے کپڑا پھٹے تے تو روپا لگے آئے
پھٹے کی سینہ سجنا باج محمد بخشاؤ ایکی مرنا کی جی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت میرے آقا ماں دی گودی چوتنے تے آکے اپنے دادا جی دی گودے چو بیٹھ گئے تھوڑی دیر دادا جی دی ریش مبارک نہ کھیل کے نہ تے نبی کریم فرما دے دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں تے دادے دی تے کل کائنات ہی سونا سی دادے پھڑ کے سینے نہ لگا کے آکھے میں پوری کائنات تیری ظلف دے کنڈل تو وار دے ماں سونے کدے مانگ کے بیکھتے سے فرمایا دادا جی اجازت ہوئے تے میں امی نال نانکیوں ہوا ہوں 6 سال دی عمر ہے جو میرے نبی دی فراست ویک میرے نبی دی فرمایا دادا جی امی نال نانکیوں ہوا ہوں دادا جی نے اس ویلے قافلے دا انتظام کر دیتا ایمن او حبشہ عورت یعنی کملی والے آقا علیہ السلام دے بابا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی باندی سن حضور نو اپنے بابا والو باندی ملی خدمت واسطے ملیا ایمن جدی کنیت نام اصل برکت بی بی کنیت ایمن حبشہ عورت او خدمت لی حضور دے دادا جی نے مدینے نال بھیجی سرور کائنات اپنے بچپن اپنی امی دے نال ٹورے ٹورے قافلے تے مدینہ طیبہ 1.5 مہینے حضور مدینہ طیبہ رہے اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی 1.5 مہینہ رہ کے جدو سرکار دو عالم اپنی امی دے نال مکے والے جا رہے نا تے راوے چا مقام پہاڑی آئی مقام ابوا اس مقام پہ آ کے اچانک سیدہ آمنہ نے شدید بخار ہو گیا اس بخار دی شدت دی وجہ تو حضرت آمنہ نو بار بار غشی دے دورے آ رہے سیدہ آمنہ دا سار حضور دی گود اچھے تے میرے نبی دی ماں بے ہوش ہے سرکار نالے رو رہے تے ماں دے چہرے تے اتھر ڈگ دے رہے تے حضور ماں دیا ظلفہ چہت پھیر دے ماں آبادیو میرے نبی اوپر دیس سے چرو رہے جدو مکہ بھی دور ہے تے مدینہ بھی دور ہے کملی والے اپنے بچپن چا ماں دیا ظلفہ چہت پھیر کے تے رو کے کہنے امی میرے ابو تے اگے کوئی نہیں تے اکھاں کھول اماں تیرا محمد پہ رو دے امی جی میں نوٹ کے سینے تے لگاؤ نا راوی لکھ دا جانک سیدہ آمنہ دی اکھیاں کھل گئیاں ادھر میرے نبی دی ماں دیا خطبے لایا نبی کریم علیہ السلام روئی جا رہے ادھر موت فرشتے بھی آ گئے سیدہ آمنہ نے پڑھ کے سینے نہ لایا فرما دیا میں سونے تینو حلیمہ بھی لوریاں دیتیاں نے تینو شیمہ بھی لوریاں دیتیاں نے تینو لوریاں میں امن بھی دینیاں نے آجا جاندی واری ماں کھل لوری لائے سیدہ آمنہ سینے لگا کے کدے متھا چم دیاں نے کدے اکھیاں چم دیاں نے کدے رخسار چم دیاں نے فرما دیا میں سونے تو چڑھے جبانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی نہ لے پیار کر دیا نے فرما دیا تیری شانہ رب بلند کرے گا سیدہ آمنہ اس ویلے آخری ہچکی آئی کملی والا میں امن دی گودی چ رکھے آؤ فرما دیا میں امن میں ٹر چلی جنہ دیا ماما بچپن چھڑ جاندی آنے اولادا نکرا چ بین کے روندی آنے او پتر دیوارا نہ لگ کے روندے نے نیو میں امن میں ٹر چلی میرا محمد روبینا اے رویا میری قبر ضرور تڑپ جائے گی انہوں دیوارا نہ لگ کے رونے نہ ہوا دیوی او میں امن بڑھ گئے کملی والا سینے نہ والے لایا او مرنا سارے ہونے میں دعا کریا کرو کسے دی ماں نہ مرے او دنیا چ کسے دی ماں نہ مر جائے سیدہ آمنہ نے آؤں سماؤں والے بیکھے آؤ تے رو کے عربی دے شیر پڑھ دیاں نے فرما دیا ہر نوی چیز نے پرانے آئے ہو جانا ہے جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے
میں آمینہ پر زندہ ہی رہ جانا ہے. میں امن کہنے لگی آمینہ کی میں زندہ رہیں گی. سونے نو پڑھ کے سینے نال لایا فرما دیا ایڈا پاک پتر جم کے چلیاں ایدہ ذکر جاری رہے گا آمینہ بھی زندہ ہی رہیں گی. آخری ہجکی لئی تے نبی دی ماں دا بھی سال ہویا. سید عالم اپنی ماں نو سینے لگا کے روندے رہ گئے. ادھر ماں دا انتقال ہو گیا. آر پہ کڑی فرما دینے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی تے ماما باج محمد بخشا اے کون کرے رکھوالی اے ماما باج محمد بخشا اے کون کرے رکھوالی. میرے نبی جوڑے جوڑے پتھر اٹھا کے ماں دی قبر بنا رہے. میں عمل فرما دیا جڑے بلے قبر بن گئی حورا دیا بھی چیخاں نکل گئی. امام جلال الدین سیوطی فرما دینے فرشتے عرض کی تھی یا اللہ کوئی اپنے محبوب نال انج نہیں کردا. بچپن سی جدو کملی والے دا ماں ٹر گئی تے باپ دا سایہ پہلے کوئی نہیں. اللہ فرمایا فرشتے چپ کر جاؤ اج میرا اپنے یار دے نال معاملہ ہے. نوجوانوں میرے آقا نو اونٹنی تے بٹھا کے میں عمل فرما دیا نے جدو میں مکے والی ٹری اس ویرے میرا کلیجہ پھٹ چلے. جدو اونٹنی تے بہ کے کملی والا مڑ مڑ ماں دی قبر بلوے خدائی کملی والا ماں دی قبر بلوے خدائی. آر پہ کھڑی فرما دینے دیگر ویلا تے شما پیاں تے پنچھی گراؤں آئے او نہیں آنے پھر محمد اے موت جنوان لے جائے. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت. حضور مکے آئے ساری زندگی ماں دے بغیر گزاری. کوئی ماں اپنے پتر نہ پیار کر دی میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی. امام بہقی رحمت اللہ علیہ نے حدیث پاک شعب الایمان چ لکھی کہ ایک دن سرور کائنات نے صحابہ نو نماز عشاء پڑھا. عشاء دی نماز پڑھا کے جدو حضور نے سلام پھیریا تے صحابہ ویکھیا حضور دی اکھاں چ نہ چھم چھم اتھرو ڈگ دے. عرض کیتی سونیا تو کیوں روندے؟ محبوب تے روندے نہیں نہ ویکھے جاندے. کہ کملی والے تیرے گلفاں دے کنڈراں تو پتر قربان کر دے تو کیوں روویں؟ کسے تکلیف دیتی ہے سانوں دسو حضور. میرے آقا روئی جا رہے تھے حضور فرمایا میں نے کوئی غم نہیں صحابہ میں نے کوئی دکھ نہیں. عرض کی تھی سونے پہ رونا کیوں ہے؟ فرمایا ماں یاد پہ ہوندی ہے اج مینوں میری ماں پہ یاد ہوندی ہے. لگیاں والے او چپ نہیں کری دے گئیے لکھ دلا سے ٹر گئی یار بچھوڑا پا کے ان جائیے کیڑے پاسے. میرے آقا نے فرمایا میں نے امی دی یاد پئی ہوندی ہے. واہ ماں میں تیرے رشتے تو صدقے جاواں ساری کائنات دے جذبے ممتا دے جذبے تو قربان کر دیواں. نوجوانوں اج جڑے ماں پیاں دے بے ادب ہو کدیو ویلا بھی یاد کریا کرو.
سجی گرمیاں دی دوپہر دا ویلا ہوے تے بچہ گرمی جو ستا ہوے تے ماں اپنا پھٹیا پرانا گندا جیا دوپٹا پتر تے دے وے بچے نو انج لگ دے کہ میں خدا دیاں رحمتاں نے چھان کر دیتی ہے وہ سارا دن منہ چمن والے چاچے سارا دن پیار کرنے والیاں پھپھیاں سارا دن موڑیاں تے بٹھاؤں کے سیران کران والا باپ سارا دن پیار کرنے والی دادی تے دادا پر جدو ادھی رات ویلے بچہ اٹھ کے رون دے پھر سارے کہندے نے ماں نو بلاؤ انو چپ کراوے ایدی ماں نو بلاؤ چپ کراوے دے وے ادھی رات ویلے جدو روندا رہے ہیں اس ویلے تیرا باپ بھی ستا رہندا سی اس ویلے ماں ہی جڑی پتراں دے نال جاگ دی ہے اے ماں تے کائنات دا ایڈا عظیم رشتہ ہے نوجوانوں میں تے جدو بھی ماں دا ذکر چھڑے ہوں میں تے 90 سال دے بابیاں نو بھی انج روندا ویکھیا جی میں 6 مہینے دا بچہ روندا ہے کیونکہ وڈیرا بھی ہو جائے ماں دیاں یادائیوں میں یوں نہیں تے ماما دیاں لوریاں میں ضرورت رہندی ہے انسان وڈیرا بھی ہو جائے ماما دیاں لوڑا رہندیاں نے میاں تا فرما دینے اچھیاں لمیاں اٹا آلیاں تے لمیاں جنا دیاں چھاواں ہر شے بازاروں مل جاندی جے پر نہیں جے مل دیا ماں نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت علماء حافظ محمد عمران عاصی صاحب میرے آقا نے فرمایا صحابہ آج میرا پتہ کی دل کر دے جی بے سونے فرمایا آج میرا دل کر دے میں تھے عشاء دی نماز پڑھ دا ہوں میں نماز شروع کر لوں میں سورہ فاتحہ بھی پڑھ چکا ہوں اچانک میرے حجرے چو میری امی دی آواز آوے میرے پتر محمد میری گل سن گیا میرے تیرے نبی نے فرمایا میری امی دی آواز آوے تو میں محمد دا جی کر دے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں نہیں سمجھے آج تے امی بلاوے نا پتر گل سن آج پتر بول دا آج امی بلاوے نا پتر بات سن تے پتر کہندہ امی چپ کرتے انہوں نے پتا آج دی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھ لوے پتر کتوں آئے ہیں پترے جو گوری پا کے غصے نہ باپ بیخ دا کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دا ہی نہیں کتوں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے آج ماما رو دیگن تے باپ کو لوں دے اس ویلے میرا کلے جب پھٹ دا جدو وڈیری جی ماں کے کہندی آسی صاحب تویز لکھ دیو میرا پتر میں نے بلاؤں گا نہیں اس ویلے کلے جب پھٹ دا جدو وہ ایڈی شفقت والی ماں جنہیں تینوں ایڈے لاڈا نہ پالیا ہوئے جدو پتر ماں نو بلاؤ ہوئی اس ماں نو ہارٹ اٹیک نہیں ہونا تے ہور کی آج ماما نو دیگاں تے باپ کو لوں دے ماما دے پتر انج بلاندے نے کیا ماں انج کر اے میرے معاشرے دا علمی ہے اور 10ویں منزل تے 12ویں منزل تے جا کے جڑا باپا تیرے واسطے دہاڑی لگا کے ہوندا نا اس واسطے کہ میرا پتر اسی والے کمرے چ سو جائے سعودی عرب جا کے جڑا ساری زندگی پردیساں چ گزار آندا نا اس واسطے کہ میرا پتر اچھے سکول وچ پڑھ جاوے او پتر جدوں بڑا ہو کے باپ نو اکھیاں کڈ کے ویکھے اس باپ دا کلیجہ نہیں پھٹے میرے سیالکوٹ دے بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ فرماتے سن کہ جدو میں جلسیاں تے تقریر کر جانا تے لوگ اشتہارہ تو میرا نام لکھ دیں تو میرے نام دے لوگ القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیری لسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ آپ فرماتے لوگ میرے نام دے انہیں القابات لگاندے میرے کلیجے کدے ٹھنڈ نہیں پئی جدو ادھی رات والے جلسہ مکا کے میں گھر جاواں نا تے میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی
جلسے تے آئے ہو نا تو ہاڑے چو بہتیاں دیا ماما جاگ دیا انہاں نو نیند نہیں آتی جب تک پتر ویڑے نہ آ جاوے ماں نو نیند نہیں آتی ممبر رسول تے بیٹھا میں نو قسم ممبر والے رسول دی پروگرام تو واپس جا رہا تقریبا رات 2:30-3 بجے تک کم و بیش ٹائم سی سردیاں دی غالباً رات سی تے میں گلی چو گزریا تے میں ویکھے ایک عورت مائی وڈیری دروازے چ بیٹھی قسم بخدا میں آپ اپنی مائی وڈیری باہر بیٹھی میں کہا ماں جی رات نو 2:30 بجے 3 بجے خیریت کیوں باہر بیٹھے ہو مائی میں نے کہا دی حافظ جی میرا پتر نہ جے کام تو نہیں آیا وہ ماں دروازے چ بابا رونی بھائی میں ممبر رسول تے بیٹھا میں چٹی داڑھی والا بابا محمد بوٹا دا نام میں پروگرام تو واپس جا رہا حضرت جی 2:30-3 بجے دا رات دا ٹائم سردیاں دی دھنداں دی شدید دھند رہی وہ سڑک تے کھڑا میں کہا کدھر جا رہی ہو چاچا جی اس ویلے خیریت کہندے نے میرا پتر نہ رات فیکٹری اوور ٹائم لگانا سی اور کیڑے ویلے آ جائے میں انہوں سڑک تو لینا ہے تو گھروں باہر رات گزارے تیری ماں نو نیند نہ آوے تیرے باپ نو بستر تے سردیاں دی رات سکون آوے وہ سڑک تے سردی چ کھلو کے تیری راہ ویکھے میرے پتر نے کدوں آنا ہے اس ماں تے باپ نو جدوں تو اونچا بولنا ہے جدوں انہاں دی بے ادبی تے گستاخی نال ہوں کر کے بولنا تو انہاں دے کلیجے تے پھٹ جانا اس لیے میرے نبی نو پتہ سی نا میرے نبی فرما کہ یہ تیری جنت بھی نہیں تو دوزخ بھی تیرے ماں پہ تیری جنت بھی نہیں تو دوزخ بھی نہیں ہمیں خدمت کر کے جنت لے لے ہمیں بے ادبی کر کے دوزخ لے لے جنت بھی نہیں تو دوزخ بھی تو جوانوں علامہ مولانا یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ فرما دے سن جب میں دروازے میں جا کے ہاتھ ہی لگانا تے میری ماں دی آواز ہوندی ہے پہ جوس بایا آ گیا نہیں سمجھے میں سمجھا دے ماں بار لوگ حضرت صاحب کہندے نے بار لوگ حضور کہندے نے ہاتھ چومدے نے علامہ صاحب حافظ جی کہندے نے او گھر چ جڑی ماں ان پڑھے نا پینڈو او ماں نو یوسف کہنا نہیں آوندا نا انہوں تلفظ نہ یوسف کہنا بھی نہیں آندا او پینڈو جی ماں پیار نہ لادی رات ویلے کہندی ہے جوس با آگے ہیں فرما دے سندی رات ویلے ہو رہے کڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ہی ٹھانڈ اٹھا دے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چودری صاحب کہنے والے زمانے چل لکھا بھی ہون رو جڑا تیرے بچپن تے تینو پاپو تے مٹھو کہا کہ ماں بلان دیئے نا ایک باری ماں ٹھول گئی پھر دیوارہ اللہ کے رویا کریں گا کدے ماں ورگا کوئی بلاوے کوئی ہوں جو بلاوے جو میں میری ماں بلان تھی ہے رویا کریں گا کہ ماں ورگا بلاوے پھر رات نو سرانے تو سر دے کے رویا کریں گا کہ میری ماں ماں کو میں نو بلاوے کون ہے جو والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے نبی دسیا تیری ماں بلاوے تو تے بولتا نہیں نا حضور نے فرمایا کہ میری ماں بلاوے نا تے میں اپنے رب دی نماز چھوڑ کے اپنی ماں دی گل سن کے قدر کو پوچھنی تے میرے نبی کو پوچھے ماں اما حلیمہ جدو وڈیری ہو گئی نا ہن نہ بھی بولو میں تو انہوں جڑی گل سمجھانا چاہنا سمجھ کے جا رہا اما حلیمہ فرما دی کہ جدو میں وڈیری ہو گئی تے کمر چھک گئی تے فرما دی میں لاٹھی ٹیک دی اپنی بنو سعد قبیلے دی گلی چ جا رہی تے دو کڑیاں آپس چ گلاں پیا کر دیاں تے کڑی دوسری نو پیا کے نہیں سنیا مدینے کا رسول آیا دوسری آکھے ہاں میں بھی سنیا او تے چن دے دو ٹوٹے ہی کر دیندے اما حلیمہ فرما دی کہ میں سن دی جاواں تے ٹر دی جاواں ایک کڑی بول کے کہنے لگی نہیں سنیا ہے اور رسول سورج نو دعا کرے تے اللہ سورج نو مڑ واپس کر دیتے دوسری کہنے لگی میں تے سنیا ہے وہ پتھراں تو کلمے پڑھا لیندہ ہے اما حلیمہ فرما دی سن دی جاواں ٹر دی جاواں تے قبول کے کہنے لگی سنیا تے پیغام بھیجے تے درخت جڑا وہ کھیڑ کے دی بارگاہ جا جاندے نے وہ گونگیاں تھی گلاں کرا جاندا ہے تے سکیاں کھجوراں وہ گا جاندا ہے تے پتھراں تو کلمے پڑھا جاندا ہے اما حلیمہ فرما دی سن دی جاواں تے ٹر دی جاواں ایک کڑی وچ بول کے کہنے لگی سنیا او دا نام محمد کملی والے دا نام آیا تے اما حلیمہ کہندی ہے جو لگے جو کسے پیر وچ زنجیر پا کے محبت دی تے روک لیا اما حلیمہ فرما دی نہیں حلیمہ تے تیرے پتر دیاں پیاں گلاں کر دیاں او ماں والی ممتا دی کھچ پئی نا تے اما حلیمہ اپنے آپ نو کہنے لگی چل نہیں حلیمہ پتر نو مل کے آئیے
سیالکوٹ دی پنجابی زبان چاکھاں تے اما حلیمہ پاؤندے پیری مدینے والی ٹر پئی اما حلیمہ مدینے والی آ رہی ہیں تے اما حلیمہ نو او بچپن دی لوریاں یاد آ رہی ہیں او اما حلیمہ دا بکریاں دا حضور دے قدماں نو چومنا یاد آیا او میرے نبی دا خرامہ اما حلیمہ دے بیڑے ٹرنا جدو یاد آیا نا تے اما حلیمہ دا دل کرے کیڑا ویلا ہوئے تے مدینے ہی ٹر جاواں اما حلیمہ ٹرتی یاری تے نالے فرما دیا منو خیال آوے نہیں حلیمہ پتر تے اج چودری ہو جائے پتر تے قبیلے دا سردار بن جائے کوئی افسر بن جائے تے ماں پیانوں چھڑے منہ بلوندا ہی نہیں تے پتہ نہیں ہوتے خدا دے عرشاں دا بھی پرونا ہے تے رب دے عرشاں تے سنے جوڑیاں چڑھ جاندہ ہے ہورے تیرے والے ویکھے کہ نہ ویکھے نہیں حلیمہ ہورے بلاوے کہ نہ بلاوے اما حلیمہ فرما دی کہ میں بچار کر دی مدینے والا رہی ادھر صحابہ فرما دے رسی حضور دے دوالے نا مقام جارانہ تے بیٹھے ارد گرد حضور دے بیٹھے تے سانو صحابہ فرما دے کہ حضور گوشت تقسیم کر رہے تے اچانک او سامنے گلی دا موڑ تے انج کر کے مائی وڈیری تے گلی دا موڑ مڑیا صحابہ فرماتے ہیں جب کملی والے دی نگاہ سمائی دے چہرے تے پئی نا تے سرکار سارا کچھ چھوڑ چھاڑ کے انج ٹر پے جویں کسے نوں جان دے ہی نہیں صحابہ فرماتے ہیں جب کہ نبی کریم نے جاؤ کہ مائی نوں جپا مار لے آؤ سرکار بھی رو رہے ہیں مائی بھی روئی جا رہی مائی نبی کریم دا مدہ جمدی نالے روئی جان دی ہے گھٹ گھٹ نبی نو سینے دے نال لان دی ہے مائی ٹرن لگی میرے نبی نے بازوان دا یاسرا دیتا ہو سرکار مائی نو اپنی جگہ تے لے کے آ رہے جڑ بیلے مائی بیٹھن لگی سرکار نے مائی دے قدمہ تلے کملی بھی چھاں دیتی مائی میرے نبی دی مزمل دی کملی تے بیٹھ گئی حضور مائی دے سامنے دزانو بے گئے مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئی صحابہ فرما دینے اسا نبی نو چن توڑ دیا بھی ویکھے آؤ نبی نو اسا سورج موڑ دیا بھی ویکھے آؤ پتنا تو کلمہ پڑھاؤں دا بھی ویکھے آؤ پر اسا نبی دا بچپن نہیں ویکھے آؤ تے مائی نے نبی دا بچپن چھیڑ لیا آؤ مائی نبی دے بچپن دیا گلاں پہ کر دی صحابہ فرما دینے اسی غور دے نال سن رہے آؤ اسی حیران دیدے جوڑیاں نو عرش ترس دائیں مائیو دا متائی چمی جاندی ہے مائی نبی دا متائی چمی جاندی ہے بڑی دیر مٹھیاں مٹھیاں گلائیں دیا رہیاں میرے آقا اپنی نگاہ چکا ہو کے بیٹھے نے صحابہ فرماتے ہیں اسی حیرانا اج کڑی عظمت والی مائی آئی ہے نوجوانوں بڑی دیر مٹھیاں گلائیں دیا رہیاں اچانک مائی اٹھ کے کہنے لگی وے سنے ہن میں چلنی میرے نبی نے مائی نو 40 بکریاں عطا کیتیاں مائی نو درہم تے دینار تے تحفے دیتے مائی ٹرن لگی میرے نبی مائی دے نال ٹر دے جا رہے دور جا کے مائی کہنے لگی میں سونے ہن میں چلنی میرے نبی نے مائی نو جپائی مار لے حضور رازداروں کی تار رو پہ نبی کریم فرماتے نے اماں ذرا جلدی آیا کرو میری ماں کوئی نہیں ماں تو بڑھائیوں دعویٰ سال تسی آ جاندے ہو میری ماما والی حسرت مک جاندی ہے میرا دل کر دے میں بھی کسی نو ماں کھاؤ اور میں نو پتر کہہ کے سینے لگا لبے اماں جی ذرا جلدی آیا کرو اماں جی میں بڑھائیوں دعویٰ سال مائی متا جو میں کہہ دیا میں سونے رونا میں سونے میں ہوندی جاندی روانگی مائی نبی دا متا جو میں کہہ ٹر دی جا رہی سرکار مائی دی کنڈ بے کے روندے رہے مائی جدو دور چلی گئی سرکار اپنی جگہ تے آنکے بیٹھ کے روندے رہے عرض کی دی کملی والی آئی اج کڑی مقدرہ والی مائی آئی ہے فرمایا صاحب آئے مائی دیاں بڑیاں شانہ ہونے عرض کی دی سونیاں شانہ دینیاں ہی بڑیاں ہونے جدے جوڑیاں نو عرش ترس دائیں مائیو دا متھائی چمی جاندی ہے میرے آقا نے فرمایا صاحب اے مائی دیاں انیاں شانہ ہونے میں نبیاں دا امام ہو کے اے مائی دیاں بکریاں چار داریاں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق
نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت نبیاں دا امام ہو کے مائی دیاں بکریاں چار دارے عرض کی تھی سنیا ہے کون فرما محمد دی دائی حریم آئی ہوئی سی اے ہوئے جنہیں نبی نو پالیا تے حضور انادب کیتا دے جیسے کملی والے دی امی آ جائے میں نو پتہ ہے نا گلان تے سبحان اللہ ذرا اوکھی نکل دی نہ بولو مگر میرا پیغام لازمی لے کے جائے اپنی امامہ دا دب کرے اے تسی کام تے سویرے جان دے تے بچے کہندے نا ابو شام کو میرے لیے فلاں چیز لے کے آنا فلاں کھلونا لے کے آنا تو جدو شام نو باپ گھر آوے نا تو بچے باپ دے چہرے وال نہیں ویکھ دے بچے ہاتھ وال ویکھ دے میرا ابا کی لے کے آئے بچے ماں پہ ہاتھ وال ویکھ دے میرے ماں پہ کی لے کے آئے تو جدو تسی جوان ہو جاندے ہو تو ماں پہ وڈیرے ہو جاندے نا تے پتر شام نو جدو گھر آؤندے نے تے ماں پہ بھی ویکھ دینا جو میرا پتر میرے لیے کی لے کے آیا اپنی ماں نال انج دا پیار کر اپنے بچیاں دی ماں لی کچھ لے کے ہونا تے اپنی ماں لی بھی کچھ لے کے آ جا جدو شام نو کم تو ہوندے ہو تے تھوڑی دیر ماں پیاں کو بیٹھیا کرو انہاں دے دکھ سکھ سنے کرو اپنے ماں تے اپنے باپ دے نال سامنے انہاں دے سامنے نگاہاں جھکا کے گل کریا کرو کھڑے ہوں تے انہاں دے سامنے بیٹھیا نہ کرو انہاں دے اگے اگے نہ چلے جے بازار وچ میں تانوں والدین دے آداب وچ عرض کر لیں اپنے باپ دا قدر نام لے کے نہ پکاریا گرامی قدر حضرات میں نہ چیز دے مطالعے دے مطابق کائنات چ نبوت تے صحابیت تو بعد جنوں جیڑا بھی مرتبہ ملیا اودے چ ماں تے باپ دیاں دعاواں شامل یاد رکھیے گا تانوں مختصر طریقے نال عرض کرن لگا جا کے پوچھو نا حضرت بابا فرید کولو ایک پوچھو بابا فریدہ تیرے نام دے نعرے لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید تے اے تاجدار پاک پتن اے فرد الفرید فرد الافراد فرد واحد اے تاجدار چشت حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دسو یہ مقام کتھوں لے آ جائے اج دی بابے دی قبر پکار کے آکھے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری ماں دا جڑی ماں نے بچپن چاکھیا سی وے پترا مرنو مر جامی فریدہ کدے نماز نہ چھوڑے نماز پڑھی امی نماز پڑھی کی ملتا ہے ماں نو پتہ سی شکر پسند ہے ماں کہنے لگی شکر مل دی ہے اذان ہوئی تھی کہ امی نماز پڑھی ہے ماں کہنے لگی فرید تو وضو کرتے میں پتر مسلح بچھاواں شکر دی پوری بنا کے ماں مسلح دے نیچے رکھے نماز پڑھ کے کہتی امی شکر کتھے فرمایا پتر شکر مسلح دے نیچے ہوتی شکر کھا کے اگلی نماز پڑھی شکر ملی پھر اگلی پڑھی پھر اگلی ماں نے شکر کھلا کھلا کے نمازی بنا لیا ایک دن بار ہوئی وضو کر کے گھر آئے تھے آکے نا کھیڑن لگے تھے نماز پڑھ ماں کہنے لگی وے پتر وضو تے کر لے فرید اکھے امی آج وضو بارو کر کے آیا فرید نے نماز نیت کی تھی ادھر فرید مسلح تھے ادھر کمرے چ ماں نے بھی مسلح بچھا لیا امارو کے کہنے لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی فرید دل ٹوٹ جائے گا ماں سجدے جرو کے کہنے لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے نوجوانوں ماں ایڈے درد نال روئی فرید نے نماز پڑھ کے جڑ ویلے سلام پھیرے آؤ عرض کیتی ماں کی اماں نو خیال ہے اور شکر کوئی نہیں ماں نے دوڑ کے آ کے بکھیا تے شکر دا دریا پہ چل جائے سینے لگا کے کہنے لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہوں اجو نے آپ رکھی بابا فرید نو بھی پوچھ دے بھی کہنے کے پلا ہوئے ماں دا جاؤ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھو کہ غوث پاک پیرانے پیرو ہر پیر دا عرص سال بعد ہوندے او غوث دی یارویں ہر جمعرات ہوندے ہے نا پیران دے عرص تے مرید منان دے نے پر غوث دا عرص پیر منان دے کیوں انہاں دا فیض پیرانوں بھی ملتا ہے
پوچھو جا کے ایڈے بڑے پیر ہو پیرہ نے پیر ہوتے حضور اے مقام کی تو لیا جے فرمایا پلا ہوئے ماں دا جنہیں آکھیا سی پتر عبدالقادر مرنو مر جائیں کہ پھوٹنا جاؤ پوچھو جا کے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو تے آپ فرما دینے راستی از راستی آ راستی آپ دی امی دا ناسی راستی بی بی فرمان دے ہوندے سن پلا ہوئے میری ماں راستی بی بی دا جنہیں میں نے راہ راست تے لا دیتا ہے راستی از راستی آ راستی پلا ہوئے میری ماں راستی دا جنہیں میں نے راستہ کر دیتا جنہیں میں راہ راست تے لگا دیتا ہے میں نے تے یاد آ رہی او ماں بخارا شہر دی بچی دی نوجوان دی شادی ہوئی تو انہیں ہر بچی دی طرح دعا کی تھی یا اللہ میں نے پتر عطا فرما تے ماں کہنے لگی پتر دے میں گئے تو دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی اللہ نے پتر دیتا تے ماں بڑے چاواں نال پار رہی تے اس دن ماں دا کلیجہ پھٹ چلیا جس دن پتر ٹورن پھرن دے قابل ہوئے تے پتر ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نے غور کیتا تے پتر دی اکھیاں دے ہے پر نور کوئی نہیں پتر جمدہ ہی نبی مسلح بھی جا کے رو کے کہنے لگی یا اللہ میں دانی سی مگیا میں تے مگیا سی پتر دے میں گایا علم بناواں گی یہ ٹھکرا گاؤں کے ڈگ دائیں اکھاں تو نبی نہ آئیں تے ماں کہنے لگی یا اللہ تینوں تیرے نبی دے نور دا واسطائی میرے پتر دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں اکھ لگ گئی ایک بابا جی خواب دے اندر آئے فرمایا بیٹی اٹھ اللہ نے نور دے دیتے بابا جی تسی کون ہو فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے بے گیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا کہ اوئی پتر ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی کچھ امام بخاری کو لوں بھی کہنے کے پلا ہوئے مارا جاؤ مرتبے والے کو پوچھو کہنے کے ماں دی وجہ ماں دیا دعا تے پھر کیمیں ہو سکتا کہ تم مرتبہ بھی منگے تے ماں دادا بھی نہ کرے صوفیاء فرماندے نے جڑیاں منزلہ ولایت دیاں مسلیاں تے تیہ نہیں نہ ہو دیاں ماں دی دعا نہ تیہ ہو جاندے ولایت دیاں منزلہ جڑیاں مسلیاں تے بے کے ساری زندگی تیہ نہ ہوں ماں دی دعا نہ تیہ ہو دیاں حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ صفی اولیاء دا شہنشاہ جنہوں لوگ سلطان العارفین کہندے نے اچھا بولو ان سبحان اللہ میں بس تھوڑی دیر توڑی سمہ خراشی کر کے اجازت چاہواں کیونکہ انہوں ویلا نہیں تقریر والا خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ او ولی نے کہ ایک دن بستان میں بارش نہیں ہو رہی تے لوگ باہر نکل کے نماز استسقاء پڑھی رو رو کے دعا کی تھی بارش نہ آیا اچانک ایک نوجوان بستان شہر چو باہر آیا تے آسمان وال ویکھ کے کہنے لگا یا اللہ تینوں او دا واسطہ جو میرے متھے وچے بارش نازل کر بارش آ گئی لوگا نوجوان نے پوچھا تیرے متھے چ کی ہے کہنے لگا 2 اکھیاں انہاں پوچھے نہ اکھیاں دا کمال کی ہے کہنے لگا جدو بھی وسیلہ پا کے دعا کریں نہ اکھیاں دی رب قبول کر دے لوگا پوچھے نہ اکھ نال کیتا کیے کہنے لگا حضرت با یزید بستامی دی زیارت کی تھی ہوئی جڑی اکھ نال با یزید نو ویکھیا ہوئے با یزید دا وسیلہ پا کے لوگ دعاواں قبول کرا لے تے با یزید دا کی مقام آپ جدو 4.25 سال دے ہوئے نا تے ماں انگلی نہ لگایا تے مسجد قاری صاحب کو لگے میرے با یزید نو قرآن پڑھو چنگیاں ماما سی نا قرآن پڑھا دیاں سی ماما نو پتہ ہوندہ سی کہ اسی مر گئیاں تھی خبرہ تے قرآن انہیں پڑھنا اپنی اولادہ نو قرآن پڑھایا کرو تاکہ ساڑیاں قبرہ تے بھی کو قرآن پڑھنا والا ہوئے خواجہ با یزید نے روز قرآن پڑھ کے آنا ماما دی عادت ہو دیئے بچے سکول تو آمن مدرسیوں آمن مسجد تو آمن تے ماما پوچھ دیا میرا پتر کی پڑھ کے آئے ماں نے روز پوچھنا کی پڑھ کے آئے حضرت با یزید بستامی سبق سنانا ایک دن پریشان آئے ماں کہہ لگی کیوں پریشان عرض کی تھی امی جی آج نا قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی ہے وہ پڑھ کے بڑا پریشان ہے ماں کہنے لگی وہ کیڑی آیت جنہیں تینوں نکھے جنہوں پریشان کر دیتا
تے ماں نو کہنے لگے امی اج اللہ نے قرآن آیت وچ پڑھا فرمایا کہ انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کر تے ماپیاں دا بھی شکر ادا کر تے ماں کہنے لگی تو کیوں پریشانی تے جو پریشانی والے گل کیڑی ہے عرض کی امی جی میں تو چھوٹا جہا بچہ میرے کو دو کم تے نہیں نہ ہونے یا اپنا کرا لو یا رب دا کرا لو ماں بھی با یزید سی ماں کہنے لگی میں پترا جا میں تنوں اپنا حق معاف کیتا جا کے رب راضی کر ماں بھی تے ویکھا پلا ماما دے بغیر رب مان کیویں جاندا ہے خواجہ با یزید ٹورے ٹورے جنگل چ جا کے 30 سال عبادت کی زہد کمایا تقوی کمایا مجاہدات کیتے آپ فرماتے نے 3 سالوں دے بعد میں نے ایک دن خیال آیا میں ویکھا میں ولایت دی کیڑی منزل تے پہنچے فرماتے نے دل چ جھاتی ماری تے دل خالی جڑے رب نو لبن ٹورے لبو ہی نہیں خیال آیا با یزید 3 سالوں چ رب نہیں ملیا چل ماں راضی کریے کدھر ماں بھی نہ ٹر جاوے دوڑے گھر وال سردیاں دی شام دا ویلا خواجہ با یزید نے آ کے جڑے ویلے دروازے تے ہاتھ رکھیا اندروں ماں دے رون دی آوازیں آ رہی ہیں با یزید نے دروازہ نہیں کھٹکایا کان لا کے سنیا ماں روئی جا رہی تے اما سجدے چ کہہ رہی یا اللہ اج 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا اما کہہ رہی یا اللہ اج 30 سال گزرے میرا پتر ملن نہیں آیا تے اما کہہ رہی یا اللہ او دی ماں کول کوئی نہیں میرے با یزید نو کدھر ٹھوکر نہ لگ جائے انہوں ٹھیڈا نہ لگے او دے پیرا جی کدھر کنڈا بھی نہ چھپ جائے اما کہہ رہی یا اللہ میرے با یزید نو تتیوہ نہ لگے اما کہہ رہی یا اللہ جے میں کھولے ہوں دی اپنے پتر دا دیون کر دی ربا میرے پتر دا خیال کرنا آئی با یزید چیخ نکل گئی اما میں 30 سال ملن نہیں آیا آج بھی سجدے چ دعاواں پہ کرنی ہے آپ نے دروازہ کھٹکایا اما پوچھ دیا کون ہے عرض کر دنی اما دروازہ کھول جدے لی سجدے چ دعاواں کرنی ہے تیرا پردیسی آیا اما اٹھ پردیسی آیا ماں نے دروازہ کھولیا ادھی رات کماؤں تے پتر گلنا کر دے رہے راتو رات ڈلی اما کہنے لگی میں تھوڑی دیر لیٹ جاواں تے پترہ میں تہجدی نماز پڑھنے اٹھنا ہے اما لیٹ گئی با یزید فرما دینے اجے میں بستر پہ بچھاواں تے ماں دی ستی آواز آئی میں با یزید پانی پلاؤں رو کے کہنے لگے یا اللہ تیرا شکر کرنا 40 سال 30 سال تینوں راضی کردہ رہے ہوں اج ماں دی من دی باری آئی فرما دینے میں بیکھیا گڑی چ پانی کوئی نہیں دور جا کے کنویں تو پانی لگے آیا ہوں اودیاں نو ماں سو گئی فرما دینے ساری رات پیالہ پڑھ کے ماں دے سرانے کھڑا رہا ہوں اما فجر دی نماز ویلے اٹھی تے بے کے کہنے لگی وے با یزید ستا نہیں عرض کی تھی اما ستا نہیں کدھرے ماں طبیعت بنائے ہو جاؤں اما پڑھ کے سینے نہ لگا لیا اما نے پانی نہیں پیتا کہنے لگی یا اللہ 30 سال تینوں راضی کردہ رہے آئے اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی آئے میرے پتر نو ولیاں دا امام بنا دے فرما دنے اجے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ منو ولیاں دا امام بنا دیتا قدم چم کے کہنے لگی اما منو معافی دے دے میں پلے کھیتی رہ گئی ہوں جڑی بلا تی جنگلہ چی لب دارے منو کی پتا سی میری ماں دے قدمہ تھلے پئی ہوئی او بھلا ہے تو میری ماں دے قدمہ تھلے سی جنہوں میں جنگلہ چ ڈھور دارے پوچھو با یزید دے کولو کہ میں ماں چولی پر دین دی 2 گڑیاں دی خدمت ماں دی غوث خطب کر دین دی 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے جب تسی چاندے ہو نا کہ کوئی عظمت مقام مل جائے پھر صبح جدو گھروں نکل دے ہوتے ماں دے قدم تے باپ دے ہاتھ چوم کے جایا کرو تے جدو گھر آؤ ادو بھی آ کے ماں دے قدم تے باپ دے ہاتھ دا بوسا لیا کرو اللہ تعالیٰ دیوار کا چاہے تے دعائے اللہ میری توڑی حاضری قبول فرمائے جو پڑھے جی
جو پڑھیا سنیا اللہ تبارک و تعالیٰ دیتے عمل دی توفیق نصیب فرمائے. بھائی شعبان دی امی جانو اللہ سے تے کاملہ تے لمبی ساری عمر خضری نصیب فرمائے. جنہ دے والدین بیمار نے اللہ انہاں دا سایہ سلامت رکھے. جڑے دوستاں نے بھائی موبائل دے میموری کارڈ تقریر ریکارڈ کروانی ہے شہزاد ساؤنڈ سسٹم والے اکاڑا بنگلہ گوگیرہ تو تشریف لے آئے انہاں نوں دے دیو تے اپنے موبائلہ وچ میری آواز وچ ہزاروں موضوعات ہزاراں تقریراں نقل موجود ہیں سنو اور اپنے ایمان تازہ کرو. اللہ تبارک و تعالیٰ ساری حاضرین کو قبول فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.